لگیاں ہوئیاں جس ول نیں، جہاناں دیاں نظراں سرکار تسی او، میرے سرکار تسی او، مجدد نعت تے ولی کامل حضرت حفیظ تائب رحمۃ اللہ علیہ ہوراں دی برسی دے موقع اتے پنجابی یونین دے پربند ہیٹھ پنجاب ہاؤس وچ بیٹھک ہوئی، جیہدے وچ صف اول دے نعت خواناں دے نال نال مذہبی تے سماجی حلقے دے چونویں تے مکھ بیلیاں رلت کیتی۔ رلتیاں گل بات کردیاں آکھیا کہ حفیظ تائب ہوراں دی حیاتی عشق رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نال عبارت سی۔ اج دا ایہہ خوبصورت اکٹھ میرے بہت ہی محسن، مہربان مربی، مجدد نعت حضرت حفیظ تائب دی 18ویں برسی دے سلسلے چ منعقد ہو رہیا ہے۔ میں صوفیانہ رنگ دی جدوں گل کراں گا تے حفیظ تائب صاحب نے حقیقت محمدیہ صلی اللہ علیہ وآلہ وسلم نوں بیان کیتا، مقام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نوں بیان کیتا، تے اوہناں دے اندر اک صوفیانہ رنگ پایا جاندا ہے۔ اوہ لکھدے نیں، اوہنوں رب نال رلائیے تے ایمانوں خارج ہو جائیے۔ اوہنوں وکھرا رب توں جانیے تے مقبول عبادت نہیں ہوندی۔ اوہنوں وکھرا رب توں جانیے تے مقبول عبادت نہیں ہوندی۔ شوق تیرا اگر نہ ہو، میری نماز قائمہ۔ ساڈے حفیظ تائب صاحب رحمۃ اللہ علیہ اوہناں نوری صفات نفوس قدسیہ وچوں اک خوش نصیب نیں، جنہاں نوں رب سوہنے نے اپنے پیارے حبیب دی حمد و ثنا لئی منتخب کر کے آپ دی قلم چوں اوہ نوری اکھر پنے چڑھائے، جنہاں دی نوری لاٹ نال ہر پڑھن سنن والے دا اندر روشن ہو جاندا ہے تے اوہدے لباں تے اپنے آپ وی درود پاک جاری ہو جاندا ہے۔ اک چیز جیہڑی کہ مینوں ہمیشہ ایہناں دی یاد رہے گی، بڑے وضع دار۔ ساری زندگی جدوں وی میں اوہناں نوں دیکھیا ہے، عموماً سر تے ٹوپی ہوندی سی، اچکن پا کے، اور بڑے سلیقے دے نال، بڑے طریقے دے نال۔ اور اوہناں دی اک جیہڑی، میں تھوڑی کو انگریزی جیہی استعمال کرن دی اجازت دے دیو کہ باڈی لینگویج جیہڑی ہوندی سی نا، اوہدے چ اک کہندے نیں نا کہ خاندانی نجابت، شرافت، اک اوہ چیز جیہڑی ہے نا، اوہ جھلکدی سی، جیہڑی کہ ہن سانوں بڑی تھوڑی نظر آندی ہے۔ عجز طبیعت حفیظ، رنگ محبت حفیظ، شوق و عقیدت حفیظ، عزت و شہرت حفیظ، صدقہ ہے اس جناب کا۔ صل علیٰ نبینا، صل علیٰ محمد۔ جناب حفیظ تائب رحمۃ اللہ تعالیٰ علیہ، جو جو نعتیں انہوں نے حضور علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ میں مدینہ طیبہ میں لکھی ہیں، ان نعتوں کے اندر انہوں نے اپنا تخلص اسے استعمال نہیں کیا، تخلص کو چھوڑ دیا کہ اس بارگاہ کے اندر میں اپنا نام اور اپنا ذکر نہیں کروں گا، یہاں پر ذکر ہوگا تو اللہ کے محبوب علیہ الصلوٰۃ والسلام کا ذکر ہوگا۔ حفیظ تائب ہوری قرآن و حدیث دے نال نال عربی، فارسی تے پنجابی بولی دے وی عالم سن۔ ایہو وجہ ہے کہ اوہناں نعت لکھدیاں عشق و سرمستی دے نال نال اپنے لفظاں نوں شرعی حکماں دے وی تابع رکھیا۔ ایہو وصف اوہناں نوں مہان ثابت کرن لئی بتھیرا ہے۔ حضرت حفیظ تائب نے نعت گوئی نوں بام کمال تک پہنچایا۔ اوہناں دا اک دور اوہناں دے ناں نال ہی منسوب ہے، نعت گوئی دا دور۔ اور نہ صرف اوہ نعت گو سن، بلکہ اوہناں نے اس دے وچ تحقیق اور اس دے وچ تنقید دی نویں جہت متعین کیتی۔ اور اوہناں دا نعت گوئی وچ جیہڑا مقام ہے، اس نوں اک دنیا اس دی اک معترف ہے۔ ایہہ سجی ہوئی محفل وی دسدی اے، ایتھوں مرد کوئی بااصول لنگھیا اے، مونہوں نبی کریم دی نعت پڑھدا، سینے لے کے عشق رسول لنگھیا اے، تے پل پل حضور دے عشق اندر اپنے پیر دی کر اخیر گئے نیں۔ احمد نگر دی دھرتی تے جنم لے کے احمد نگر دی کر تفسیر گئے نیں۔ حفیظ تائب جیہڑے نیں، اوہ ساڈے لئی اک، میں سمجھنا کہ ایس دور دے اسی خوش قسمت ہاں کہ ساڈے دور چ پیدا ہوئے نیں۔ اوہناں دے دور چ بڑے بڑے مہان ہور وی ہوئے نیں، لیکن ساڈی زندگیاں دے اثرات نیں، بچپن توں اسی اوہناں نوں سندے آ رہے ہاں۔ ایہناں دے طفیل ہی ساڈی دعا وے کہ اسی ایہہ تحریک نوں اگے لے کے چلیے اور انشاءاللہ ضرور کامیاب ہوواں گے۔ عقیدت چ کوئی دو رائے نہیں کہ ایہدا بنیاد ہے، ایہدی اساس ہے۔ ایہہ بہت کم لوک سن ایسے نظر آندے نیں جنہاں دے ہاں نعت دا سفر جیہڑا ہے، نعت گوئی دا سفر، اوہ یا سادہ زبان وچ سمجھو کہ انہاں نوں پڑھن توں بعد عقیدت وی میسر آندی ہے، انہاں دے کلام توں عقیدہ وی میسر آندا ہے۔ بہت کم لوک ایسے ملدے نیں۔ اور حفیظ تائب صاحب اس واسطے انہاں ساریاں سب توں منفرد اور اک اپنا جداگانہ تشخص رکھدے نیں کہ انہاں دے ہاں جلے میں انہاں نوں پڑھدا ہاں تے مینوں عقیدت وی ملدی ہے، عقیدہ بھی ملدا ہے اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی شخصیت دے حوالے نال علم بھی ملدا ہے۔ یہ دور اردو زبان میں نعت گوئی کا دور روشن ہے اور اس دور روشن کے آفتاب بلاشبہ حفیظ تائب ہیں کہ اس شخص نے حضور صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی کے ساتھ اپنی عقیدت، عشق کا اظہار اتنی گہرائی، اتنی شدت، اتنی تہذیب، اتنے سلیقے سے کیا ہے کہ ان کی نعت میں جذبے دھڑکتے ہوئے محسوس ہوتے ہیں اور نقطے نقطے سے صلی اللہ علیہ وسلم کی آواز سنائی دیتی ہے۔ اس محفل وچ ثنا خوانِ رسول کریم نے وی رلت کیتی تے حاضرین دے دلاں نوں کلامِ حفیظ تائب نال منور کیتا۔ چل پئی اوہدی رحمت دی ٹھنڈی ہوا، میرا دامن جدوں تر بتر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا۔ لا ترفعوا دے حکم نوں ہر ویلے یاد رکھ، کلیاں توں سول جان، طبیعت حضور دی۔ یا نبی سارے جہانوں پہ کرم تیرے ہیں، بے کسوں کے ہیں جو دنیا میں بھرم تیرے ہیں۔ کوڑا نہیں لگیا کدی، سچ جس دی زبانوں منیا اے زمانے نے، سچیار تسی او۔ رہنما گر نہ ہو سیرت پاک، رہنما گر نہ ہو سیرت پاک، ہر مسافر بھٹک بھٹک جائے، ہر مسافر بھٹک بھٹک جائے، وادیٔ جاں مہک مہک جائے۔ نبی دے در تے جے ہووے رسائی، خیال آوے جدوں سوہنے نبی دا، نہ غم مینوں روے نہ فکر کائی۔ اک نمانی جان تے 100 مشکلاں کٹے کون اے بیڑیاں تیرے بن۔ بے چین سا پھرتا ہوں مدینے سے نکل کے، دل ہے کہ وہیں رہ گیا سینے سے نکل کے۔ پنجاب ہاؤس نوں ایہہ مان اے کہ مجددِ نعت تے سچے عاشقِ رسول حفیظ تائب ہوراں دیاں دعاواں دا پنجاب سیوا دے ایس مرکز دی اساری وچ مڈھلا کردار اے۔ رب تعالیٰ جناب حفیظ تائب ہوراں نوں کروٹ کروٹ جنت نصیب کرے تے اوہناں دے درجے ہور اچے کرے۔ کیمرہ ٹیم محمد فاروق تے محمد شہریار دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔